ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم.
انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت یقیناً اللہ تبارک و تعالی دا فیصلہ ہے کہ اے نبی دے اہل بیت تواڈے کولوں ناپاکی نو دور کر دیوے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور پاک کر دے تانوں پاک کرنا ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 22ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الاحزاب اللہ تبارک و تعالی نے اس مبارک سورت نو نبی علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت تو بعد اللہ رب العالمین نے خلافت دا بوجھ سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے اتے رکھیا سی اسلام دے چوتھے خلیفہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے جو دماد رسول بھی نے اور جنہ دا اعزاز ہے کہ اہل بیت دے اندر بھی شامل ہیں سیدنا علی رضی اللہ تعالی عنہ دیاں بڑیاں فضیلتاں نے خصوصیات نے ان خصوصیات دے وچوں ایک بھی خصوصیت ہے کہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا بچپنا نبی علیہ السلام دے گھر دے اندر گزریا صحابہ اکرام دے وچوں سیدنا علی رضی اللہ تعالی عنہ نو اعزاز حاصل ہے کہ انہاں دی تربیت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آپ فرمائی ہے بچپنے دے اندر نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے چچا ابو طالب
مورخین نے بیان کیتا ہے کہ مقل المال نبی علیہ السلام دے چچا حضرت علی دے والد ابو طالب بہت ہی غربت دے اندر سن. مقل المال انہاں دے کول اتنا مال و دولت نہیں سی. حضرت عباس رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے چچا انہوں نے مشورہ کیتا کہ ابو طالب دے کچھ بچیاں دی میں تربیت کرنا تے علی رضی اللہ عنہ دی تسی تربیت کر لو. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی آپ سے تربیت فرمائی ہے. انہاں دا بچپنا نبی علیہ السلام دے گھر دے اندر گزرنا اے ہوئی اہل بیت دے اندر شامل ہون دی دلیل ہے. اہل بیت کون نے؟ جو نبی علیہ السلام دے گھر رہنے آپ نے جنہ دی پرورش کیتی ہے او نبی علیہ السلام دے اہل بیت نے. ویسے حضرت علی رضی اللہ عنہ اگر نبی علیہ السلام دے گھر دے اندر پرورش نہ پاندے تے آپ دے اہل بیت شامل نہیں سن. اور دوسری بات یہ بھی ہے کہ نبی علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دعا کر کے اپنے اہل بیت دے اندر شامل کروایا تھی. داماد اہل بیت شامل نہیں ہویا کرتے، لیکن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو اے آیت نازل ہوئی ہے، آواز کٹ کرو، جدو یہ آیت نازل ہوئی ہے کہ اللہ نبی دے اہل بیت نو ہر لحاظ نال پاکیزہ رکھنا چاہتے ہیں. حدیث پاک دے اندر آندا ہے کہ پیارے پیغمبر علیہ السلام نے چادر لئی ہے، چادر اپنے اوتے اوڑھی ہے، اس چادر دے اندر جناب علی رضی اللہ تعالی عنہ نو بھی بلا لیا ہے، حضرت حسن و حسین رضی اللہ عنہما نو بھی چادر دے اندر چھپا لیا ہے، اپنی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ وہ پہلی اہل بیت شامل نے. انہاں دے اوتے چادر دے کے تے پاک پیغمبر علیہ السلام نے دعا فرمائی ہے. آقا فرماتے نے اللہم ہؤلاء اہل بیتی، اللہ میریاں بیویاں تے پہلے اہل بیت دے اندر شامل. اللہ کریم جی میریاں بیٹیاں میرے اہل بیت دے اندر شامل. اللہ میں اپنے پیارے علی نو بھی چادر دے اندر چھپا لیا، اللہ انہاں نو بھی میرے اہل بیت دے اندر شامل فرما دے. سیدنا علی رضی اللہ تعالی عنہ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے دعا کر کے رب کو اپنے اہل بیت شامل فرمایا. بیویاں پہلے اہل بیت دے اندر، بیٹیاں اولاد پہلے اہل بیت دے اندر، تے پیارے علی رضی اللہ تعالی عنہ واسطے دعا فرمائی ہے کہ اللہم ہؤلاء اہل بیتی، اللہ کریم جی یہ سارے دے سارے ہی میرے اہل بیت نے. جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دی شہادت تو بعد سیدنا علی رضی اللہ تعالی عنہ انہاں تے خلافت دا بوجھ آ گیا تے اپنی خلافت دی دلیل پیش کر رہے ہیں. اج لوگ یہ بھی بات کہندے نے کہ حضرت علی رضی اللہ عنہ کو خلافت چھین لئی گئی. اگر خلافت چھینی گئی ہوندی تے پیارے علی کدی بھی اپنی خلافت دی دلیل بات نہ کہندے،
فرمایا کر دے بایعونی الذین بایعوا ابا بکر و عمر، اور نبی دے صحابہ میں او خلیفہ جدے ہاتھ تے اونا لوگا بیعت کیتی ہے جنہ ابو بکر تے عمر عثمان نو خلیفہ بنایا سی رضی اللہ تعالی عنہم اجمعین۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ خلیفہ بن گیا جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ تو بعد، تے بڑیاں فضیلتاں والے صحابی پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو بچپنا گزریا ہے، انہاں نو اے بھی اعزاز حاصل کہ پیارے نبی دے گھر دے اندر پرورش پائی، انہاں نو اے بھی اعزاز حاصل کہ پاک پیغمبر علیہ السلام نے انہاں نو دعا کر کے اہل بیت شامل کیتا ہے، تے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی تیسری فضیلت اے بھی ہے کہ پیارے نبی علیہ السلام نو جدو نبوت ملی ہے تے بچیاں دے وچوں نو عمر جڑے سن انہاں جو سب تو پہلے جنہاں نبی علیہ السلام دے ہاتھ تے اسلام دی بیعت کیتی ہے اور سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے بچپنا سونے نبی دی خدمت دے اندر گزریا ہے، جوانی آ گئیاں اپنے باپ دے گھر دے اندر چلے گئے، ایک دن ایسا بھی آیا کہ پیارے ابو بکر رضی اللہ عنہ پیارے عمر رضی اللہ عنہ یہ دونوں بیٹھے مشورہ کر رہے ہیں، کہنے لگے جناب علی بھی جوان ہو گئے تے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی جوان ہو گئی، حضرت ابو بکر عمر رضی اللہ عنہما دونوں مشورہ کر رہے ہیں کہ پیارے علی نال مشورہ کیتا جائے کہ علی اگر تسی راضی ہو تے تواڈے واسطے پاک پیغمبر علیہ السلام کو سیدہ فاطمہ رضی اللہ عنہا دا رشتہ مانگ لیا جائے۔ اے باتاں کیتیاں نے تے سیدنا علی رضی اللہ عنہ کو چلے گئے کہ پیارے علی ساڈی خواہش ہے تے سیدنا علی رضی اللہ عنہ عرض کردے نے ابو بکر عمر رضی اللہ عنہ تہاڈی سوچ نو سلام، بڑی چنگی سوچ ہے، لیکن پاک پیغمبر علیہ السلام نے اگر نہ کر دیتی تے پھر آقا دے صحابی نے تے اے بات جدو سنی ہے تے کہنے لگے علی تسی اجازت دے دیو نا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کو اسی جا کے سوال کرنے آ۔ سیدنا علی رضی اللہ عنہ واسطے لوگ آج لوگ کہن والے کہندے نے انہاں دا آپس دے اندر اختلاف نہ قرآن کی کہہ رہا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، انہاں دی محبت ویکھ لو کہ پیارے علی واسطے رشتہ منگن جا رہے نے ابو بکر تے عمر رضی اللہ عنہما دوویں جا رہے نے، کدے کسے دشمن نو بھی رشتہ لین نہیں بھیجیا تے کدے کسے دشمن واسطے بھی کسے نے رشتے دا سوال کیتا ہے، جا کے سوال کر رہے نے اللہ دے نبی جی اسی دوویں جے کم آئے تواڈے کول، آقا فرماتے نے پیارے ابو بکر عمر کیڑا کام ہے؟ آقا جی جناب علی جوان ہو گئے، دل کرتا ہے اگر تسی اس بات کو پسند کر لو تے سیدہ فاطمہ رضی اللہ عنہا دا نکاح پیارے علی نال کر دیتا جائے۔ اے رشتے دا جا کے سوال کیتا ہے تے پیارے پیغمبر علیہ السلام نے قبول فرما لیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے انتظار دے اندر کہ آج کی جواب آندا ہے، جدوں دیکھیا ابو بکر تے عمر رضی اللہ عنہ آ رہے نے آ کے خوشخبری سنائی کہ پیارے علی جی خوش ہو جاؤ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے رشتہ قبول فرما لیا ہے۔ وقت گزرتا گیا ہے تے پیارے نبی علیہ السلام ایک دن فرمان لگے
اے میرے علی تیاریاں کرو، سیدہ فاطمہ دا نکاح کر دیتا جائے، رخصی کر دیتی جائے۔ تے حضرت علی رضی اللہ عنہ سوچ رہے ہیں کہ اللہ دے پیغمبر نے مینوں حکم دے دیتا ہے، ہن کیویں بندوبست اخراجات دا کیتا جائے۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے دور دا تے اج دا معاملہ الٹ ہو گیا ہے۔ نبی علیہ السلام دی شریعت دے اندر والدین بیٹی نو جو دینا چاہن دے سکتے نے، انہاں دی مرضی ہے، لیکن شریعت دے اندر آ جڑا جہیز دا معاملہ سارے خرچے منگنی تے آئے نے تے تا انہاں دے کپڑے، دن پان تے آئے نے تے تا انہاں دے کپڑے، شریعت دے اندر دا کوئی وجود نہیں۔ سارے خرچے لڑکے والے برداشت کرتے سن، اج سارے خرچے لڑکی والے دے سر تے پی گئے، نکاح مشکل ہو گئے نے، بیٹیاں نو رخصت کرنا والدین واسطے ایک پہاڑ نظر آ رہا ہے۔ نبی علیہ السلام دے دور دے اندر بیٹی والے واسطے کوئی بوجھ نہیں تھی، کوئی پریشانی نہیں تھی ہویا کر دی۔ فرمایا علی تیاری کرو، تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ محنت مزدوری کر رہے ہیں، کدے جا کے حرم دے وچوں کاوڑ دے نے اظہر کا انہوں آ کے فروخت کر رہے ہیں، تے ویکھیا حجے بھی اخراجات پورے نہیں ہو رہا، جنہ کو ذہن دے اندر معاملہ اپنی اسرا لئیے تے بازار دے اندر فروخت کرن نہیں جا رہے ہیں کہ میں اپنا جنگی لباس فروخت کر دیا، پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دے نکاح دے اخراجات پورے ہو جان۔ اللہ دی مرضی کرو نکلے نے، اگے پیارے عثمان رضی اللہ عنہ مل گئے، ہاتھ پکڑ لیا، کہنے لگی علی کدھر جا رہے ہو؟ اللہ دے نبی نے مینوں پیغام دے دیتا ہے تے میں ایس نیت پہ جا رہا، اپنی زرا فروخت کرنے لئی جا رہا، اینوں فروخت کر کے میں اپنے نکاح شادی دے اخراجات کو پورے کر لوا۔ حضرت عثمان رضی اللہ ہاتھ پکڑیا تے کر لے گئے۔ چھت علی آپ سوچ لینے ایسا کی کرنا ہے، تے گھر کے اندر جا کے کہنے لگے علی رضی اللہ عنہ اس سرا دیا کڑیاں گننیاں شروع کر دیو، جنیاں دیاں کڑیاں نے تے عثمان کو انہیں درہم وصول کر لو۔ پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ نے جناب عثمان رضی اللہ عنہ کو اپنی زرا فروخت کریے تے درہم لا کے نہ پیسے لا کے اٹھ کے واپس آن لگے نے۔ جب حضرت عثمان رضی اللہ دے دروازے تے پہنچے نا تے پچھوں جناب عثمان نے آواز دیتی علی بات سنیا جی۔ حضرت علی رضی اللہ دے میں سوچیا کہ زرا سستی سی، حضرت عثمان نے رضی اللہ نے مہنگی لے لئیے، ہو سکتا ہے واپس کرن گے کہ اپنی زرا لے جا، میرے پیسے دے جا، میں مہنگی تیرے کو خرید لیا۔ واہ عثمان تیری سخاوتوں قربان جائیے۔ جناب عثمان رضی اللہ عنہ نے پیسے دے دیتے نے، عرض کر دینے پیارے علی جی آ زرا بھی لے جاؤ، اے عثمان دی طرف توبہ وصول کر لو، تسی میدان جنگ دے اندر لڑو گے تے ثواب عثمان نو ملتا رہے گا۔ پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دی شادی دے سارے اخراجات برداشت کیتے نے۔ نکاح کا وقت آیا، نکاح ہو گیا تے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ پیارے علی رضی اللہ عنہ دی زوجہ محترمہ بن کے پیارے علی دے گھر دے اندر آ گئی
تے ویکھ لو نا پاک پیغمبر علیہ السلام دی دمادی دا شرف بھی حاصل ہو گیا، اے بھی فضیلتاں مل گئیاں تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام اپنی پیاری بیٹی دے گھر دے اندر آیا کرتے، لیکن ویکھ لو نا پاک پیغمبر علیہ السلام نے کتنا انصاف رکھیا ہے، معاشرے دے اندر دوسرے مسلمانوں دا کتنا خیال رکھیا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام دی یہ بیٹی آخری بیٹی، پیارے نبی علیہ السلام دیا 4 بیٹیاں، سیدہ رقیہ، سیدہ زینب رضی اللہ عنہا، سیدہ رقیہ رضی اللہ عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ عنہا، سیدہ فاطمہ رضی اللہ عنہا۔ پیارے پیغمبر علیہ السلام دیا یہ 4 بیٹیاں نے تے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا یہ سب تو پاک نبی علیہ السلام دی چھوٹی بیٹی ہے۔ پہلیاں بیٹیاں پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر ہی رب نو پیاریاں ہو گئیاں۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سیدنا علی رضی اللہ عنہ دے نکاح دے اندر آئیاں تے پاک پیغمبر علیہ السلام نے پیارے علی رضی اللہ عنہ نال بڑی محبت نال پیش آیا کر دے، دماد رسول بھی بن گئے نا تے پیارے علی رضی اللہ عنہ پیارے نبی دی زندگی دے اندر کتنے پیارے، انی عظمت انہاں دی عظمت دا نشان کہ بھی ہے کہ پیارے نبی علیہ السلام نے ایک دن اعلان فرمایا جڑا بندہ من احب علی فقد احبانی، جڑا میرے علی نال محبت کردا ہے او دی میرے نال محبت ہے، جڑا بندہ پیارے علی رضی اللہ عنہ نال محبت کردا ہے، آقا فرماتے نے علی نال محبت ایمان دی نشانی ہے تے آقا نے ایک دن حضرت علی رضی اللہ عنہ سامنے ارشاد فرمایا، آقا فرماتے نے میرے پیارے علی تیری عظمت وے جڑا تیرے نال محبت کرے گا وہ ایمان والا ہوئے گا تے جڑا تیرے نال دشمنی کرے گا وہ بندہ ایمان تو خالی منافق بن جائے گا، ایمان نکل جائے گا وہ دے کولو۔ کہ تیرے نال مومن محبت کرے گا تے منافق تیرے نال بغض رکھے گا۔ نبی دا کوئی صحابی، پیارے پیغمبر علیہ السلام دا کوئی صحابی حضرت علی رضی اللہ عنہ ایک وال برابر بھی بغض نہیں سی رکھتا۔ کئی کالے کہہ دیندے نے ویکھو جی اگر بغض نہیں سی تے سیدنا علی رضی اللہ عنہ سیدنا معاویہ رضی اللہ عنہ لڑے کیوں سن؟ وہ ایک اتحادی مسئلہ سی لیکن ذاتی کوئی دشمنی نہیں سی، کوئی معاملہ اختلافی نہیں سی، احترام اپنی جگہ سی، صحابیت دا احترام، ایمان دا احترام، حضرت علی رضی اللہ عنہ دا احترام اپنی جگہ تے موجود سی، لیکن لڑائی دے کچھ پس منظر اور سی جدا انشاءاللہ کسی جمعے دے اندر آئندہ تذکر آئے گا، دی تفسیر آئے گی۔ اختلاف اپنی جگہ تے لیکن دشمنی اور آپس دے اندر رنجش، ایک دوسرے دا احترام موجود سی، اختلاف ہونے کے باوجود بھی محبت ایمانی موجود سی۔ اور دی دلیل مورخین نے بیان کیتا ہے این اونا دنہ دے اندر جدو جنگ جمل صفین ہوئیاں نے، ایک پاسے جناب علی رضی اللہ عنہ لشکر ہے، دوجے پاسے جناب امیر معاویہ رضی اللہ عنہ، اور اختلاف کا جا سی کہ حضرت عثمان رضی اللہ عنہ قاتلوں کو گرفتار کیتا جائے، ایتھوں ہی مسئلہ خراب ہویا۔ پیارے علی رضی اللہ عنہ موقع پہ سی کہ میں مضبوط ہو لواں پھر انہوں ہاتھ پاواں گے، حضرت امیر معاویہ رضی اللہ عنہ نظریہ ایسی کہ جلدی پکڑیا جائے، کام لیٹ ہو جائے تو کام لمبا پہ جاتا، بس اینا اختلاف سی۔ ان دنوں کے اندر روم دے بادشاہ نے خط لکھ دیتا ہے جناب علی رضی اللہ عنہ کی کیا علی میں تے حملہ آور ہون لگا، میری فوجاں ہون والیاں نے۔
ہجے جناب علی رضی اللہ نے خط کا جواب نہیں دیتا تے پیارے معاویہ رضی اللہ عنہ نے جواب لکھ دیتا ہے. کنا لفظاں نہ لکھیا ہے، کیڑے الفاظ کہنے. حضرت امیر معاویہ رضی اللہ عنہ جناب علی رضی اللہ عنہ جنگ دی حالت، لیکن ایک کافر نو جواب کی لکھیا ہے، یا کلبو کی مانا او کتیا. اس عیسائی نو اے خط لکھیا پیارے امیر معاویہ رضی، یا کلبو او کتیا عیسائیا، انا والی میں تے علی آپس دے اندر بھائی ہاں. بھائیاں دا اختلاف ہو جاندہ ہے لیکن اسی ایک دوجے دے دشمن نہیں. اگر تو جرت کی تھی تے میں پیارے علی رضی اللہ دی فوج دا ادنا سپاہی بن کے تیرے خلاف لڑاں گا. اے انہاں دی آپس دے اندر محبت موجود سی. تے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ بہادر علی نے انہاں دی فضیلت اے بھی فضیلت کہ پیارے پیغمبر علیہ السلام ایک دفعہ سفر دے اندر روانہ ہو رہا ہے تے پیچھے مدینے دے اندر حضرت علی رضی اللہ عنہ نے اپنا جان نشین مقرر کیتا ہے کہ پیارے علی میں جہاد واسطے جا رہا تے پیچھے مدینے دا نظام میں تینوں دے کے جا رہا. مدینے دی امامت، مدینے دی قیادت، جن لوگ پیچھے موجود نے انہاں دی نگہبانی پیارے علی میں تیرے حوالے کر کے جا رہا. نبی علیہ السلام چلے گئے. کچھ منافق مدینے دے اندر موجود سن، وہ نہیں گئے جہاد دے اندر. حضرت علی رضی اللہ ویکھ کے نعوذ باللہ تانا دین لگے کہ ویکھے علی تینوں کمزور سمجھ کے نبی علیہ السلام پیچھا چھڈ گئے. اللہ میری توبہ، ایویں دے شرارتی اور شیطان ذہن والے تو رب محفوظ کر کے رکھے. کہنے لگے ویکھو سارے لگ گئے تانوں کمزور سمجھ کے چھڈ گئے. اے بات بہادر علی رضی اللہ پسند نہیں لگی تے جلدی جلدی پیچھے دوڑے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو جا کے ملے رستے دے اندر. عرض کر دینے آقا مینوں کئی لوگ تانا دے رہے نے. آقا فرماتے نے پیارے علی رضی اللہ عنہ انت منی بمنزلۃ ہارون ولکن لا نبی بعدی. پیارے علی تینوں میں اس حیثیت نال مدینے چھوڑ کے آیا سا جے میں پیارے حضرت موسیٰ علیہ السلام جدوں کوہ طور تے جان لگے تے پیچھے حضرت ہارون اپنے پائی نو چھوڑ کے گئے. میرے تو بعد نبی تے کوئی نہیں آئے گا. حضرت ہارون نبی بن گیا سن لیکن پیارے علی جے میں حضرت موسیٰ تے ہارون دا معاملہ میں اوویں ہی تینوں اپنا جان نشین مقرر کر کے آیا. پیارے علی رضی اللہ عنہ واپس آ گئے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کتنی بہادری والے انسان کہ پاک پیغمبر علیہ السلام نے جدو خیبر فتح کیتا ہے تے فتح خیبر دے موقع تے ایک قلعہ فتح نہیں ہو رہا. خیبر تے حملہ کیتا ہے لیکن فتح نہیں ہویا، رک گیا نے. تے پاک پیغمبر علیہ السلام نے مغرب دی نماز پڑھائی ہے. آقا فرماتے نے کل صبح انشاءاللہ میں اس بندے نو چنڈا اپنا عطا کرانگا کہ جدے ہاتھ دی اتے اللہ خیبر نو فتح کر دے گا. اور اس بندے دی عظمت ہے کہ یحب اللہ ورسولہ، اللہ تے او دے رسول نال او بندہ محبت کرنے والا ہے تے او دے نال یحبہ اللہ ورسولہ، او دے نال اللہ بھی محبت کردا ہے تے او دا رسول بھی محبت کردا ہے صلی اللہ علیہ وسلم. اے اعلان کیتا ہے نبی علیہ السلام نے شام دے ٹائم تے. ہونے رات بڑی عظیم رات سی. صحابہ نے اسی رات نو اٹھ کے دعا کر رہا سا
اللہ صدا چنڈا مینوں دے دے میں اللہ دے رسول دا پیارا بن جاواں. دعاواں منگ رہے ہیں. حدیث چاہتا یذوقون اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اٹھ اٹھ کے صحابہ رات نو دعاواں کر رہے ہیں. تے فجر دی نماز تو بعد پاک پیغمبر علیہ السلام نے صحابہ اکرام نو جمع کیتا ہے. آقا فرماتے نے آؤ ذرا تانوں روانہ کرنا ہے. تے صحابہ نے اگے اگے ہو رہے ہیں. خود حضرت عمر فاروق رضی اللہ عنہ فرماتے نے میں کدے بھی قیادت نو پسند نہیں کیتا لیکن او دن میں بھی اگے ہو رہا سا کہ نبی علیہ السلام مینوں ویکھ کے جھنڈا میرے ہاتھ دے اندر بنا دیں گے. آپ نے جو نظر دوڑائی آقا فرماتے نے این علی ابن ابی طالب سارے آئے نے میرا علی کدھر ہے رضی اللہ عنہ. آقا انہاں دی اکھاں خراب نے تے نماز فجر پڑھ کے خیمے دے اندر لیٹے ہوئے نے. فرمایا بلاؤ علی المرتضی رضی اللہ عنہ. بلایا گیا. میرے آقا نے انج اپنے سجے اپنے شہادت کی انگلی تے لب لگایا تے اپنے پیارے ہاتھوں نال پیارے علی دی اکھاں تے لگا دیتا ہے. حضرت علی رضی اللہ عنہ دی اکھاں تے لب مبارک لگن دی دیر ہے رب نے شفاواں عطا فرما دتیاں نے. اے بڑی برکت والا لب سونے نبی دا اللہ نے بڑیاں برکتاں رکھیاں نے. شفا یابی ہو گئی تے پیارے علی فرمایا کرتے سن جن دو دا سونے نبی دا لب میری اکھاں چ لگیا اللہ نے میری اکھاں خراب ہی نہیں ہون دتیاں. برکتاں والا. تے فرمایا علی رضی اللہ عنہ آ پکڑو چنڈا جاؤ اللہ دی راہ دے اندر جہاد واسطے. تے جناب علی رضی اللہ عنہ خوشی نال ٹر پے. آقا فرماتے نے الا رسلک یا علی پیارے علی رک جاؤ نہ ذرا. آقا فرماتے نے جاندے ہی حملہ نہیں کر دینا سب تو پہلے انہاں نوں رب دی توحید دی دعوت دینی ہے کہ اسلام قبول کر لو. ایک بندہ بھی اگر مسلمان ہو گیا تے مال غنیمت سرخ اونٹ آن نالو او بندہ تواڈے واسطے بہتر ہوئے گا. اگر وہ اسلام قبول کر لیں ٹھیک ہے نہیں تو پھر انہاں دے نال پھر کہنے لڑائی واسطے تیار ہو جاؤ. حضرت علی رضی اللہ عنہ گئے. اللہ دی ذات نے فتح عطا فرما دی تھی. فاتح خیبر نے جناب علی رضی اللہ عنہ اسے خیبر دے اندر ہی امرحب نامی کافر جڑا بڑا ہی بہادر سی بڑے بڑے لشکراں نوں للکاریا کردا سی. انہیں اعلان کیتا کون ہے جڑا مقابلے تے نکلے گا. پیارے علی رضی اللہ عنہ کہنے لگے میں رب دے حکم نال جہاد واسطے آیا اور سپاہ سلاری میرے کولے آ جا میرے مقابلے دے اندر. اس خبیث یہودی نے بڑی طنز کی تھی. حضرت علی رضی اللہ عنہ کا قد چھوٹا سی. کہنے لگا اے میرا مقابلہ کرے گا تے نال کہنے لگا وَلَقَدْ عَلِمَتْ خَيْبَرُ انی مرحب کہ خیبر دے اندر میری بہادری دے چرچے نے کہ میں مرحبا. تے جناب علی رضی اللہ عنہ کہنے لگے وَلَقَدْ سَمَّتْنِي أُمِّي حَيْدَرُ تو اپنے چرچے بیان کر رہا ہے میری ماں نے میرا حیدر نام رکھیا یعنی شیر جوان. میں انج اسلام دے دشمن نو چیر پھاڑ کے رکھ دینا جویں جنگل چ شیر چیر پھاڑ کے رکھ دینا شکار نو. ہویا مقابلہ. جناب علی رضی اللہ تعالی عنہ نے انہوں قتل کیتا ہے واصل جہنم کیتا ہے. اور جنگ خندق کے موقع تے بھی جناب علی رضی اللہ تعالی عنہ دا کمال حدیث کے اندر ملتا ہے کہ جدو عمر بن عبد ود خندق کراس کر کے اندر آ گیا آ کے للکار دیا کون ہے جڑا مقابلے تے آئے گا. حضرت علی رضی اللہ تلوار لے اگے نبی علیہ السلام نے فرمایا رک جاؤ اور کوئی جائے گا. جناب علی رضی اللہ کہنے لگے نہیں ادھر میں ہی جانا ہے. اور ہویا مقابلہ. پھر
مرحب ادھر قتل ہویا اور عمر بن عبد ود خندق دے موقع دے اتے پیارے علی رضی اللہ دے ہتھوں دو ٹکڑے ہو گیا سی. انہیں بہادر کسے کہن والے نے خیال ہی کی گل ہے کہن لگے نا جدو اسی رب دی راہ دے اندر لڑنے ادو رب دی قوت ہوندی ہے ساری جسمانی قوت کوئی نہیں ہوندی کہ جسمانی قوت نال نہیں رب دی رحمت والی قوت نال اسی میدان جنگ چلانے ہیں. تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے بڑی عظیم صحابی بڑی عظمت شان والے لیکن رب العالمین دی ذات نے انہاں دے حق دے اندر بھی شہادت لکھی سی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حالات دیکھے کوفے دے حالات ادو بھی بڑے خراب سن تے خیال ظاہر کیتا کہ میں دارالخلافہ کوفے دے اندر لے جاؤں. صحابہ نے مخالفت کی کہ نہ جاؤ مدینہ نہ چھڈو تے فرمان لگے اگر اے لوگ صحیح ہو جان میرے اتنے جان نال تے کوئی کباہت نہیں. کوفے دے اندر دارالخلافہ منتقل ہو گیا لیکن ایک کوفی جناب عمر رضی اللہ تعالی دی شہادت تو لے کے جناب عثمان اے ادوں دے سرگرم اور دین دے اندر دھوکھے باز سن. عبداللہ بن سبا یہودی دے ایک پیروکار انہاں دی جماعت دے ایک ساتھی حضرت علی رضی اللہ سے چلے گئے اوتے پہنچن دی دیر ہے انہاں سالمہ نے حضرت علی رضی اللہ تعالی دے شہادت دا بھی انہاں نوں بھی نعوذ باللہ قتل کرن دا پروگرام بنا لیا. پروگرام عبداللہ بن سبا یہودی دی اولاد نے حضرت امیر معاویہ رضی اللہ شام دے اندر حضرت عمر بن عاص انہاں نوں مصر دے اندر اور حضرت علی رضی اللہ تعالی عنہ نو کوفے دے اندر ایک دن تے اکو ٹائم دے اوتے انہاں پروگرام بنایا کہ انہاں نوں شہید کر دیتا جائے. اللہ دی قدرت اس دن حضرت امیر معاویہ رضی اللہ عنہ بیمار ہو گئے فجر دی نماز پڑھان واسطے نہ آ سکے یا بعد نے کیا حملہ آور ہویا لیکن حملے تو بچ گئے. حضرت عمر بن سعد بھی بچ گئے. حضرت علی رضی اللہ 21 رمضان نو گھروں نکلے نے فجر دی نماز پڑھان واسطے ہجے دروازہ نکلے نے کردا عبدالرحمان بن ملجم آدمی اے ہوئی جڑا عبداللہ بن سبا یہودی دی جماعت دا بندہ سی انہیں حملہ کر دیتا جناب علی رضی اللہ عنہ باوضو علی روزے دی حالت دی اندر نکلے نے فجر دی نماز واسطے نکلے نے ایدہ حملہ کرنا ویدہ وار چل گیا تے پیارے علی رضی اللہ تعالیٰ نے کوفے دے اندر انہوں فجر دے ٹائم تے شہید کیتا گیا. اور مورخین نے بیان کیتا ہے اتنے برے لوگ سن انہوں نے پروگرام بنایا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دی لاش دی بے حرمتی کیتی جائے. حضرت حسن رضی اللہ پتا چلے انہوں نے اپنے والد محترم دی میت نو اٹھایا غسل دیتا ہے اور دفن کر دیتا ہے. آج تک صحیح قول دے مطابق جدوں دفن کر دیتا ہے اللہ دی ذات نے پیارے علی دی قبر دا نشان ہی مٹا دیتا ہے کسی نو پتہ ہی نہیں چلن دیتا کہ تاکہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دماد دی میت دا کوئی توہین والا پہلو اختیار ہی نہ کر سکے. اللہ حفاظت کرنے والے نے تو جناب علی رضی اللہ تعالی عنہ کوفے دے اندر انہاں دی شہادت 21 رمضان دے فجر دے ٹائم تے ہوئی ہے. اللہ تبارک و تعالی قیامت دے دن سیدنا علی رضی اللہ تعالی عنہ دا ساتھ سانو نصیب فرمائے. ساڈے دلاں دے اندر جویں پیارے ابو بکر رضی اللہ دی محبت ہے پیارے عمر رضی اللہ دی محبت ہے پیارے عثمان رضی اللہ دی محبت ہے اسی طرح پیارے علی رضی اللہ تعالی سانو محبوب نے ساری آنکھاں دی ٹھنڈک نے. اللہ نبی دے سارے صحابہ دے تے اپنی رحمتاں فرمائے. آخر دعوانا ان الحمدللہ.